بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج عید دا تیسرا روز ہو گیا تے فیر اج منڈی آئے آں، کیونکہ تہانوں پتہ ہے اجے لوک جیہڑے نا گھراں نوں گئے ہوئے نیں، لیکن جیہڑے مقامی لوک ہن، اوہناں تاں ظاہر ہے چیزاں لینیاں، اوہناں تاں خرید و فروخت کرنی ہے۔ لیکن تہاڈے سامنے انشاءاللہ، مہربانی کیتی کرو، لائک سبسکرائب ضرور کیتا کرو تے ویڈیو اچھی لگے تے شیئر وی کر دتا کرو۔ تے تہاڈے سامنے اسی چیزاں دے ریٹ پچھنے آں تے تہانوں پتہ ہی لگے۔ اج تاریخ 9 ہیگی تے تسی حیران ہو جاؤ گے کہ اج ریٹ کی۔ لالا، السلام علیکم۔ لالا، کی ریٹ ہے بھنڈی؟ 75 روپے دھڑی، 150 دا جوڑا، 150 دا جوڑا، 75 روپے دھڑی۔ ایہہ اج the rate ہے، اج تیسرا روز ہے ماشاءاللہ۔ 75 روپے دھڑی۔ نیمبو وی پچھ لیندے آں جی۔ نیمبو۔ وعلیکم السلام سر، ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ دیکھو بھائی جان، اپنے کول برانڈ پوری منڈی چوں سب توں VIP سودا تے دیسی۔ اج کل دو نمبر نیمبو وی آئے ہوئے نیں۔ ہاں، وچ سکے نکلدے نیں۔ سکے نہیں بھائی نا، دو نمبر نیمبو ہے ہی نہیں۔ اوہ یورپی نیں، سٹیل ہے تے گرگل ہے۔ اوہدے بڑے ناں نیں، پر لوکی نیمبو کر کے ویچ دیندے کہ دیسی نیمبو۔ یار، پہلی گل تاں نا، پسینہ تینوں بڑا آ رہیا تے توں کم سے کم کوئی چھتری لا کے بہہ، پہلی گل تاں ایہہ کہہ۔ نیمبو دیسی لائے ہون تے گرمی لگے بندے نوں۔ ایہہ کی ہو گیا؟ ٹھیک ہے۔ اچھا، ریٹ کی سر جی؟ ریٹ ایہدا بھائی 500 روپے کلو۔ 500 روپے کلو۔ ایہو ہی ریٹ عیدوں پہلے سی، اوہو ہی ریٹ ہونا ہے۔ بھائی، ریٹ کوئی وی نہیں اتے گئے۔ 100 روپے کلو، 500 نوں دھڑی، کریلا جیہڑا 500، ہاں، 100 روپے کلو ویچ رہے۔ بابے کول کی ایہدا ریٹ؟ بابا جی، کی ریٹ ویچ رہے اچھا گھیا؟ ایہہ ویکھو جی، ایہہ جیہڑا اچھا گھیا ہے نا، سوہنا گھیا، اوہ 300 روپے دی دھڑی، اوہ تھوڑا جیہا وڈا ہے، اوہ 200 روپے دی دھڑی۔ اگے انشاءاللہ ہور وی چیزاں تے جیہڑا نا کچھ اج تھوڑا جیہا منڈی جیہڑا نا اٹھی جی، کیونکہ اج تیسرا دن ہے، اج تھوڑی جیہی منڈی جیہڑا نا اٹھی جی ہوئی ہے۔ تے کیونکہ گاہک وی آیا، تھوڑا جیہا گاہک وی ہے اور سامان وی آیا ہویا ہے، سبزیاں وی اس ٹائم آئیاں ہوئیاں، ٹھیک ہے نا۔ لالا، شملہ کی ریٹ ہے؟ لالا، شملہ کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی۔ شملہ 600 روپے دھڑی۔ تے شملہ بھائی۔ کھیرا؟ شملہ۔ کھیرا 250 روپے دھڑی۔ دیکھو، اج the rate جیہڑا نا، تھوڑا جیہا مختلف ریٹ ہے کل نالوں، اج تھوڑا جیہا مختلف ریٹ ہے۔ لالا، کی ریٹ ہے توری؟ 150 روپے دھڑی توری، ٹھیک ہے، توری 150 روپے دھڑی۔ بس اج سب توں زیادہ جیہڑی نا، اوہ بھنڈی جیہڑا نا، بھنڈی سستی ہے۔ اگے ریٹ کی سر جی؟ ماشاءاللہ، ایہہ 600۔ عیدوں پہلے وی ایہو ہی ریٹ سی۔ عیدوں بعد وی اوہی ریٹ ہے، عیدوں پہلے وی اوہی ریٹ۔ بس آہ جیہڑے ہے نا بھنڈی والے، بھنڈی والیاں دا میں سن کے حیران ہو گیا، 75 روپے دھڑی۔ سر گوشت۔ السلام علیکم لالا، کی حال ہے؟ ماشاءاللہ جی۔ اچھا لالا جی، توری کی ریٹ ہے بھنڈی، توری؟ ہیں؟ توری سر کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی۔ اگے گھیا؟ گھیا وی 200۔ شملہ؟ ماشاءاللہ۔ دیسی کھیرا؟ 300۔ کریلا مہربانی کر تے دس دیو کی ریٹ ہے؟ ریٹ پچھ لو، میرے کول پرچہ کرانا ہے۔ نہیں یار، سوری، نہیں یار۔ کریلا 500۔ کریلا 500۔ دیکھو، اج تھوڑا جیہا جیہڑا نا کل نالوں مختلف ریٹ ہے، ٹھیک ہے نا؟ کل تاں کیونکہ سبزیاں بالکل گھٹ آئیاں، نارمل آئیاں، لیکن اج سبزیاں جیہڑا نا تھوڑا جیہا آئیاں ہوئیاں۔ ظاہر ہے جیہڑا نا مہنگی ہے نا، تے پالک مہنگی ہے۔ پالک 400، 500، کل وی 400، 500 پالک ہیگی سی۔ لیکن دھنیا جیہڑا نا، دھنیا شاید ہو سکدا مختلف ریٹ ہووے۔ لالا، کی ریٹ دھنیا دے؟ ہیں؟ کنا؟ 700 روپے دھڑی، 150 روپے کلو۔ دیکھو جی، اک جگہ 600 روپے، اک جگہ 700 روپے دھڑی۔ برانڈ۔ یعنی کہ کوئی گلے نیں، کوئی چنگے نیں۔ ہاں، لیکن ایہہ ویکھو نا، مرچاں دا حالات ویکھ لو کہ مرچاں جنہاں دے وچاریاں دی پئیاں رہ گئیاں نا دو دیہاڑیاں، مرچاں والا پورا کم ہو گیا، مرچاں لال سرخ ہو گئیاں۔ 400 روپے دھڑی پالک۔ لکھ روپے بننی، لکھ روپے ونڈ۔ نہیں، نہیں، ایہدے چ کوئی شک نہیں اے، بس آہستہ آہستہ ہی ہوئے گا نا کم۔ کل کم ٹھیک اے، کل 200، 250 روپے۔ اج 400 اے نا، تے کل 500 آئی۔ 100 تھلے آ گئی نا۔ ایسے طریقے آ جائے گی تھلے، دوسرا سودا وی آ جائے گا۔ آہستہ آہستہ۔ ویکھو جی، اج کجھ ویکھو جی، اجے تھوم اوہی ریٹ اے، ادرک اوہی ریٹ اے، ٹماٹر تھوڑا جیہا مختلف ریٹ۔ ٹماٹر، ہاں، آہستہ آہستہ، آہستہ آہستہ۔ چیزاں اوہ مہنگیاں نیں۔ اجے آلو پیاز جیہڑا نا، اوتھے ریٹ تے اے 300، 200، 300، 200 آلو پیاز جیہڑا نا، آلو the rate اے 300۔ دوسرا جیہڑا اے نا، پیاز the rate 200 روپے۔ کل وی ایہو ہی ریٹ سی۔ توری دا کی اج ریٹ لا چھڈیا؟ اچھا، توری 150، پچھے 75 روپے دھڑی تے ایتھے 150 اے۔ اچھا، اچھا، شیل والی۔ تے بھنڈی؟ بھنڈی وی 150 روپے دھڑی، توری وی 150 روپے دھڑی۔ مرچاں the rate ودھایا کہ گھٹایا جے؟ مرچاں 500 اے، 700۔ اچھا، اج مرچاں the rate جیہڑا نا تھوڑا جیہا ودھیا ہویا۔ کل مرچاں the rate گھٹ سی، اج مرچاں the rate تھوڑا جیہا ودھیا ہویا۔ خیر ہووے، 50 روپے، پنج آ۔ انج کر۔ 10 پنج۔ ٹماٹر کی ریٹ نیں؟ 200 روپے دھڑی۔ 200 روپے دھڑی اے جی۔ ٹھیک اے نا، کل وی ایہی ریٹ سی۔ نہیں، نہیں، کل میں اوہ توں پچھیا سی، اوہ کہہ رہے 200۔ اج چنگے وی 400 نیں۔ کی ریٹ؟ 900۔ 900؟ فیر تاں اوہی تے جیہڑا اک پہلے سی اوہی اے۔ مہربانی۔ دیکھو جی، 900 روپیہ عربی the rate اے ایہہ۔ وپاری لٹیا گیا، توری 100 روپے۔ ہن تینوں پتہ اے اجے عوام پردیسی گھراں نوں گئے ہوئے نیں، اجے واپس آن گے۔ ایہہ تاں مقامی لوک وچارے، لالا، اجے تاں مقامی لوک وچارے تھوڑے آئے نیں، ٹھیک اے نا؟ جدوں اصل صحیح کم۔ گھیا کنے دا؟ 100 دی۔ ایہہ ویکھو، 5 کلو ہوندا پورا، 5 کلو، 5 کلو توں بلکہ ودھ ہی جاندا۔ شاپراں والا گھیا، بالکل چھوٹا چھوٹا گھیا، 100 روپے دا شاپر۔ توری کنے دی؟ توری 50 روپے دی۔ 50 روپے دا شاپر 5 کلو دا، ٹھیک اے نا؟ تھوڑا نہیں، 5 کلو، ایہہ وی ودھ جاندی اے، بلکہ ایہہ وی 5.25 کلو ہو جاندی اے۔ تے عربی the rate, عربی دا لالا کی ریٹ اے؟ 900 روپے دھڑی عربی۔ ٹھیک اے۔ لے، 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 سندے جاؤ تسی، آوازاں سندے جاؤ کہ کیویں کیویں آوازاں۔ 50 روپے دا توری دا پیکٹ۔ ٹھیک اے، ایہہ وی 5 کلو۔ 50 روپے دا پیکٹ، گھیا 100 روپے دا پیکٹ۔ توری 50 روپے دا پیکٹ، گھیا 100 روپے دا پیکٹ۔ اج فل مندا ابو جی، فل مندا اج۔ کی حال اے؟ اور صحت وی ٹھیک اے؟ ہاں، تیرا خیر اے؟ اللہ دا شکر اے۔ ہور حاجی صاحب؟ اج فل مندا دیو۔ کیوں؟ کل ایہہ جیہڑی ہیگی بند گوبھی، کل پتہ کی ریٹ سی؟ کل 400، 500 سی، اج 300۔ ہاں، کل 500 سی۔ اج 300۔ او گھیا 100 روپے دا پیکٹ، توری۔ لالا، دیسی پھلیاں کی ریٹ اے؟ 800 روپے۔ کنے پائے یار ساری؟ یار بھائی، 300، 250۔ کنی پانی ہو؟ دیکھو جی، اج مختلف ریٹ اے، اج چیزاں دے تھوڑا جیہا مختلف ریٹ اے، ٹھیک اے نا؟ اج کل والے ریٹ نہیں اے، اج زیادہ جیہڑا نا کم سستا اے کل نالوں۔ کل بڑے ورلے آئے ہوئے سی سودے، لیکن اج سودے زیادہ آئے ہوئے، ٹھیک اے نا؟ نقصان ہویا۔ نقصان ہویا، چار توڑے پئے نیں۔ کنا ہویا؟ 10,000۔ اوہ تہاڈا اللہ کرم کرے۔ کوئی گل نہیں۔ اللہ مالک، ایتھوں ہی کمانے نیں، ایتھوں ہی کھانے نیں۔ مرچاں کی ریٹ اے؟ شملہ اے؟ 600 دی دھڑی، 120 روپے کلو۔ دھنیا سر؟ پچھے 700، 600 تے ایہہ کی گل؟ 400 وی اے۔ اچھا، لگی پھبی اے کم۔ ٹھیک اے نا؟ اسلم ولاگ 3۔ دیکھو جی، اج کل نالوں اج ویکھو، توڑو توڑ ویکھو کہ اج پوری رونق لگی اے۔ اج ایہہ نہیں گل اے کہ جیہڑا۔ چھوٹے بھائی، ٹماٹر کی ریٹ اے؟ ٹماٹر کی ریٹ؟ 300 روپے دا۔ نہیں، ویسے ریٹ ہی دیکھو، مڑ اوہ حساب۔ دیکھو جی، تہانوں دسیا نا کہ 300، 250، 200 مختلف ریٹ اے۔ اک ریٹ نہیں کہ اک ریٹ جیہڑا۔ لالا، ٹینڈے کی ریٹ اے؟ 500 روپے دھڑی، 500 روپے دھڑی ٹینڈے۔ اجے ایہہ دو دن، کل دا دن چھڈ دیو، پرسوں تسی ویکھیا کہ ایہناں the rate کنا کنا جاندا اے، ایہناں سودیاں the rate کتھے کتھے جاندا اے۔ جی سر، میں پنڈی والے۔ افسر آئے نیں ساڈے۔ پنڈی جیہڑا پچھے تے میں پچھ کے آیا، 75 روپے دھڑی۔ ہاں، بہت۔ پنڈی 100 روپے دھڑی اے۔ تڑائی دا مل نئیں۔ تڑائی دا کی، وچارے لگے جان گے۔ چلو، ایتھوں ای اللہ روزی دینی ایہناں نوں وی۔ کنا کو چر رب روٹی ایتھوں ای ایہناں نوں دینی اے، ایہناں ایتھوں ای کمانا اے، ہور کتھوں کمانا نیں؟ کوئی اک ادھی دیہاڑی لس لگ وی گئی تے اللہ مالک اے۔ ویکھو جی، اج توری ویکھو کہ توری کنی آئی ہوئی۔ توری دا کھیرا جیہڑا نا، کھیرا 250، 300، 250، 300، ایہہ کھیرے the rate S time جیہڑا نا جا رہیا۔ جیہڑا چنگا کھیرا اے نا، اوہدا 300 روپیہ۔ ایہہ تسی پنڈی دا حالات ویکھو، جس بندے نوں اینا نقصان ہوئے گا، اوہ کی کرے گا؟ ایہہ پنڈی دا حالات ویکھ لو۔ جس بندے نوں ایہہ نقصان وچارے نوں ہویا ہوئے گا، اوہدا ویکھو جا کے حالات کہ اوہدا کی حالات اے۔ ارے کہ ایہناں وچاریاں دا نقصان ویکھ لو کنا۔ ہاں جی، ساری پنڈی خراب ہو گئی، ساری پنڈی خراب ہو گئی۔ ایہہ کل لیاندی اے؟ اج دی رات دی آئی اے؟ رات دی آئی اے۔ ٹھیک اے جی، اج صبح آئی اے، ٹھیک اے نا؟ حالانکہ اج تیسرا روزہ اے عید دا۔ 17,000 دا ڈی اے پی کر دے۔ دس ہن نال۔ اللہ وی تہانوں روزی دیوے، رب دی ذات پاک۔ ٹھیک اے نا؟ جٹ صاحب بیٹھے۔ ماشاءاللہ یار، اج توری بڑی آئی اے، توری پنڈی بڑی آئی اے۔ تہانوں پتہ اے، حالانکہ یار 2-3 دن تہانوں اجے نئیں توڑنی چاہیدی سی، ٹھیک اے نا؟ باقی تہاڈی مجبوری اے کہ فیر زیادہ توڑ لازمی اے توڑنی۔ دیکھو جی، اج سبزیاں دا حالات اج وی نئیں، اج وی حالات نئیں اے وکن والا۔ اجے 2 دن جیہڑا نا، کل والی دیہاڑی جیہڑا نا، کل والی دیہاڑی وی سبزیاں نئیں وکنیاں، کیونکہ لوکاں نے گوشت کھانا اے۔ فیر ای کجھ آن گے، کل توں بعد جیہڑا نا، انشاءاللہ کم شروع ہو جائے گا۔ کل توں بعد انشاءاللہ کم سٹارٹنگ ہو جائے گا۔ دیکھو نا، لوک توری، ایہہ پنڈی کوئی ویسے ای سٹ کے چلا گیا، پتہ نئیں کی گل۔ ایہہ کی گل اے، کتھے چلے گئے؟ اوہ بیمار ہو گیا، اوہدی طبیعت خراب ہو گئی، اوہ چلا گیا۔ سٹ کے چلا گیا۔ یار، اللہ تعالیٰ اوہنوں تندرستی دیوے، دعا کرو رب دی ذات پاک ہر نوں تندرستی دیوے۔ اللہ تعالیٰ ہر دے جیہڑا نا مشکلاں آسان۔